السلام علیکم ویور، تسی دیکھ رہے ہو ساڈا YouTube channel honey life with flowers. تے اسی اس جگہ تے آئے ہاں جتھے جناب مسافراں نوں کھانا دتا جاندا ہے۔ بہت ہی پیارا سسٹم ہے۔ تے اسی تہانوں وکھانے ہاں کہ کس طرح مسافر بیٹھے ہوئے نیں اور کس طرح کھانا جو ہے تیار ہو رہیا ہے۔ ایہہ جناب زید اروچی صاحب نیں۔ زید اروچی صاحب جیہڑا ہے کھانا بنا رہے نیں۔ ایہہ جناب جیہڑا ہے روٹیاں، کس چیز دی روٹی بنا رہے ہو؟ ایہہ جی مکی دی روٹی ہے۔ اچھا، اچھا۔ آٹا وی مکس ہے، گندم کا۔ تے کتنی دیر چ اک روٹی تیار کر لیندے ہو؟ ایہہ جی تقریباً 3 منٹ لگدے نیں۔ صحیح۔ چل آ بلا۔ اللہ خیر۔ ایہہ جناب مسافر بہت دور دور توں آئے ہوئے نیں تے جناب لنگر دے انتظار چ بیٹھے ہوئے نیں تے اس توں بعد ایہناں نوں جیہڑا ہے کھانا سرو کیتا جاسی۔ 24 گھنٹے لنگر جاری ہے ماشاءاللہ، غوث اعظم پیراں دے پیر شیخ عبدالقادر جیلانی دا۔ تے روٹی دا ول تسی کتھوں سکھیا جی؟ ایہہ جی اس در تے آیا تے خود ہی پتہ چل گیا بھئی کیویں پکدی۔ لنگر ہے نا۔ صحیح۔ تے لنگر پکانا، سچے دل نال لنگر پکاؤ تے بن جاندا۔ ایہہ جناب، ایہہ جی اوہ مچ ہے جتھے اتے اوہناں جناب اک چولہا رکھیا ہویا ہے، چولہے دے اتے جناب اوہناں نے توا، توے دے اتے روٹی۔ بہت پیارا منظر۔ ایہہ چھوٹا ملنگ بیٹھا ہویا جناب۔ ایہہ جناب اقبال صاحب نیں۔ سردیاں وچ وی گرمی دا سماں ہے جی۔ بابے۔ جی السلام علیکم بابا جی، کی حال ہے تہاڈا؟ ہاں، صحیح گزر رہی ہے؟ اللہ دی رحمت۔ چلو جی۔ تے ویور، تسی ویکھیا کہ ایہہ سسٹم اک سمپل جیہا سسٹم ہے، لیکن بہت اچھا سسٹم۔ تے نیکسٹ ویڈیو واسطے انشاءاللہ اسی مزید جیہڑی ہے ویڈیو لاواں گے۔ تھوڑا جیہا دھواں وی ہے، اکھاں جیہڑیاں نیں درد وی کر رہیاں نیں، لیکن فیر وی جناب اسی ایہہ ویڈیو بنائی تہاڈے واسطے۔ تے نیکسٹ ویڈیو واسطے جناب ویٹ کرو، ساڈی مزید ویڈیو آئے گی جیہڑی اسی اپلوڈ کراں گے۔